السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم اور شکر کے ساتھ آج کی ویڈیو کا کرتے ہیں آغاز۔ مجھے پوری امید ہے آپ سب ٹھیک ہوں گے۔ اللہ سب کو خوش رکھے، دکھ درد کی دور رکھے اور ہماری دعا ہے کہ ہمارے دیکھنے والے جہاں بھی رہیں خوش رہیں۔ آمین۔ اسی دعا کے ساتھ آج کی ویڈیو کا کرتے ہیں آغاز۔ جیسے کہ آپ سے میں نے کہا تھا کہ میں جمعے جمعے اچھی بات کروں گا، تو آج میں اچھی بات لے کر آپ کے سامنے بیٹھا ہوں۔ تو لیکن اس سے پہلے، میں ویڈیو سٹارٹ کرنے سے پہلے آپ کو ایک گزارش کرنا چاہ رہا ہوں کہ میں اس ویڈیو میں آپ سے نہیں کہوں گا کہ میرا چینل سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں۔ آپ کا دل ہے تو کریں، نہیں تو نہ کریں۔ لیکن اتنی گزارش کرتا ہوں کہ یہ ویڈیو آپ نا، تھوڑی سی ویڈیو شارٹ ہے، لمبی نہیں ہے، تو لیکن یہ ویڈیو آپ نے لازمی دیکھنی ہے پوری۔ جب آپ یہ پوری ویڈیو دیکھ لیں گے تو آپ سوچنے پر مجبور ہو جائیں گے۔ تو واہ سبحان اللہ، اللہ کی ذات کیا ذات ہے یار۔ چلیے، ویڈیو لازمی دیکھنی ہے، میرا اتنا مقصد ہے۔ تو آج میں ایک بات پر نا فوکس کرتا ہوں، صرف ایک بات آپ کے سامنے رکھتا ہوں، سانس، آکسیجن جو ہم لیتے ہیں، مطلب جنہوں اسی آکھنے ساہ لینے آں۔ اچھا، ایہہ فرض کر لو، جیہڑے بندے تگڑے کہندے نیں اسی تگڑے آں، انج آں، اونج آں، تے اللہ کہندا تینوں کیہڑی گل نے مغرور کیتی ہے؟ توں مطلب اک ساہ دا تے ہے ساہ، اک ساہ ختم ہو گیا تے ختم، کہانی ختم، ٹاٹا بائے بائے۔ تے ساہ، میں ایہہ توجہ نال ویڈیو بنا رہیا تے ایہہ میں سرچ نال ویڈیو بنائی ہے، میں پہلاں سرچ کیتا ہے۔ اگر فرض کرو، سانوں آکسیجن خرید کے نا، خرید کے استعمال کرنی پیندی۔ ایہہ جیہڑی اسی ہن لے رہے آں، اللہ نے درخت لگائے نیں، ہوا چلائی گیا، اوہ سسٹم اللہ نے پورا بنایا زمین آسمان دے درمیان نا۔ اللہ نے ٹوٹل جیہڑا نا سسٹم بنائے آ، اوکے کیتے آ، اوکے، جنہوں کہندے نیں بالکل ریڈی ہے، تے تاں ہی اسی ساہ لے رہے آں۔ تے اگر سانوں خرید کے لینی پیندی تے اک سلنڈر جناب میری، جیہڑا آکسیجن دا سلنڈر ہوندا ہے، اک سلنڈر دی قیمت ہے 1800-1900 میکسیمم تقریباً۔ اک بندے نوں، اک جیہڑا بندہ ہے، اوہنوں اک دن وچ نا تقریباً تن سلنڈراں دی ضرورت پیندی ہے۔ آکسیجن اوہ استعمال کردا ہے اک دن وچ تن سلنڈر۔ اک دن وچ سلنڈر، 1800 دا سلنڈر ضرب 2۔ ایتھے تہانوں کلیکشن نظر آ رہی ہونی ہے، اگر نہیں تے تسی آپوں کر لیو کلیکشن، کیلکولیٹر میرے سامنے کھلے ہے، میں تہانوں جمع کر دینا، ایتھے سکرین تے وی نظر آؤندا ہونا پیا۔ اک سلنڈر 1800 دا، اک دن وچ تن سلنڈر استعمال بندے نیں 5400 دے۔ 5400 تے ایہنوں تسی ضرب دے لو جناب میری، ایہہ اک دن دا، ایہنوں ضرب دے لو 3، 30 نال، سوری، اک منتھلی دا تہاڈا آکسیجن دا جیہڑا خرچہ نا، اوہ بندا 1,62,000 روپیہ۔ 1,62,000 ہو گیا، ایہنوں ضرب دے لو تسی 12 نال۔ ایہہ تہاڈا سال دی جیہڑی اوہ ہے نا آکسیجن the payment ہے اک سال دی، اوہ بندا 19,44,000۔ ایتھے ہن تسی سوچنا شروع کر دیو۔ 19,44,000 ساڈی اک سال دی اگر آکسیجن اسی خریدیے، استعمال کریے، تے ساڈی ایہہ جیہڑے پیسے نیں سانوں دینے پیندے نیں تے اسی آکسیجن لے سکنے آں۔ تسی اندازہ کرو یار، اللہ نے کڈا کڈا، مطلب، کڈا پلان کیتے ساڈے واسطے، انساناں واسطے، کڈیاں سانوں نعمتاں دتیاں نیں۔ تے کڈیاں یار، جدھر ویکھو اللہ دی نعمت، میں ہر ویڈیو چ کہنا واں، تے جدھر ویکھنے اللہ دی رحمت نظر آندی ہے، نعمت نظر آندی ہے، شکر ادا کرنا چاہیدا ہے۔ اگوں حساب لا لو کہ ایہہ اک بندے واسطے، اک بندہ، اوہدا صرف ساہ دا خرچہ، کھان پین باقی سب چھڈ دیو، کھان پین، رہن بہن، کپڑا جتی چھڈ دیو، صرف ساہ لین واسطے اللہ نے اگر ایہہ قدرتی نہ بنایا ہوندا، قدرتی سسٹم نہ بنایا ہوندا، تے فیر اک بندے دا خرچہ 19,44,000 صرف اک سال دا۔ ایہہ فیر تسی 30 سال دی زندگی ہے، 50 سال دی زندگی ہے، 100 سال دی زندگی ہے، اوہ ضرب دیندے جاؤ، کنی رقم بندی ہے، تہانوں اندازہ ہے؟ تے سبحان اللہ، رب نے ایہہ بالکل فری کیتے۔ رب کہندا تہاڈی سوچنے والی حیثیت ایہہ ہی ختم ہو جائے، چھڈو پراں، تسی ایہنوں چھڈ دیو۔ لیکن رب نے سانوں اک چیز واسطے پیدا کیتے ہے۔ رب نوں ساڈی عبادت دی لوڑ نہیں ہے۔ بڑے فرشتے نیں اللہ کولے جیہڑی اللہ دی روز عبادت کردے نیں۔ تے اذان اک ایسا لفظ ہے جیہڑا پوری دنیا تے 24 گھنٹے گونجدا رہندا ہے، اذان ختم نہیں ہوندی۔ تے پوری دنیا چ اذان ہوندی رہندی 24 گھنٹے۔ رب نوں ساڈی جیہڑی ہے نا عبادت، اوہدی ضرورت نہیں ہے۔ لیکن رب کہندا توں میری عبادت کر، ایہدا فائدہ تینوں ہی ہے۔ فرض کرو اسی نماز پڑھنے آں، نماز وچ فائدہ ساڈا ہی ہے۔ اسی نماز وچ دعا کیہڑے پڑھنے؟ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی۔ وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ، میرے تے میرے والدین دی اور جنے مومن نیں اوہناں دی بخشش فرما۔ کیہدا فائدہ اے ساڈا؟ تے ایہہ اسیں اگر نماز، پنج وقت دی نماز پڑھیے نا، اسیں پنج واری ایہہ جیہڑی دعا اے نا، ایہہ دہرانے آں۔ اگر پنج واری اسیں ایہہ جیہڑی دعا اے، ایہہ دہرائیے تے اللہ کدے رد کردا اے؟ اللہ، اک تسیں نماز نہ پڑھو، نہیں دعا کرو، تہاڈی رد نہیں ہوندی۔ اوہ اک الگ فیصلہ اے کہ میں اک چیز منگی اللہ کولوں، اللہ نے اوہ دتی، نہیں دتی، لیکن اوہدے چ اللہ بہتر جاندا اے۔ ساڈا تے اک سہارا رہ جاندا اے، اک افسوس رہ جاندا اے، اوہ چیز میں منگی، ایہہ نہیں لبھی، ایہہ ہویا۔ اک بزنس مین آ، چھوٹی جیہی گل اے، میں ویڈیو ختم کر لیا۔ اک بزنس مین اے، اوہ اپنے بزنس، بڑا اوہدا بزنس اپر جا رہیا اے، بڑی ترقی کر رہیا اے۔ اوہدی اک میٹنگ آہی اک ملک توں دوجے ملک۔ اوہنے نا، مطلب فلائٹ تے نا اک ملک توں دوجے ملک نا کرنا سفر۔ اوہ جا رہیا ایئرپورٹ ول، رستے وچ کوئی ٹریفک دی وجہ دی نا اوہدی فلائٹ جا کے ایئرپورٹ تے مس ہو جاندی اے، اوہدا جہاز جیہڑا چھٹ جاندا اے۔ اوہ متھا پھڑ کے بہہ گیا، او یار، میری پوری زندگی دی محنت اج ضائع ہو گئی اے، میرا بزنس ایہہ ہونا ہا، اوہ ہونا ہا، ایہہ ہونا ہا، میں ایہہ کرنا، اوہ کرنا ہا، جو کردا اے۔ ٹھیک 2 گھنٹے بعد نا اوہنوں ایئرپورٹ دے سامنے ٹی وی تے نظر آ جاندا اے، جس جہاز تے میں سفر کرنا ہا، اوہ جہاز جیہڑا کریش ہو گیا، تباہ ہو گیا، ختم ہو گیا۔ اوہ اوتھے، سبحان اللہ، اوہ اوتھے شکر ادا کردا، یا اللہ، تیرا پلان ٹھیک اے، میں جیہڑا پلان کیتا اوہ غلط اے۔ اس واسطے جدوں وی سوچو نا، پازیٹیو سوچو، پازیٹیو، نیگیٹو کدے وی نہ سوچو، پازیٹیو سوچو، اچھا سوچو تے اللہ دی عبادت کرو۔ اللہ دیاں بڑیاں رحمتاں نیں ساڈے اتے تے بڑیاں نعمتاں نیں۔ اس نعمت دا جنا وی شکر کریے گھٹ اے۔ تے اگر ویڈیو تہانوں اچھی لگے، ایہنوں میں نہیں کہنا، ٹھیک اے۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال، تب تک اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔ میں نے اپنا حق ادا کر دیا، آگے آپ کا حق ہے، جو کرے۔